تسے پتر علی اصغر کو چاہ کے جس جگہ تے آئے بیٹھے ہو سامنے زیارت کر کے آئے ہوئے اسے مقام تے آ کھڑے تے غریب عمر ابن سعد کے پاس دیکھ کے پیادے ظالم پانی دے میرا اصغر تسے کو ممبر دی عظمت دی قسم ہے کتا ہاس کے کھڑا دے حسین پیاس آپ کو لگی نام بچے دا کر دے شبیر دی آنکھاں وسیعت تے غریب رو کے پیدن ظالم آپ انصاف نل دسا جس غریب پیو دے اکبر دے سونے پتر تسے مر ونجن او پیو پتران دے بعد پانی پی دیں سیدہ دے میرا اصغر تسے یادے حسین اتنے تک سا پانی نہیں دے منا جتنے تک تیرا بابل ہوئے جلی اصغر پانی نہیں منگدا کربلا دے غریب دی اکھا وسیعن حسین علی اصغر دے تسے لبا کے بوسا دیتے رونے تے رو کے پیدن اصغر مانگ پانی علی اصغر دے بابا میں کو کربلا دے گرم رے دے سماؤ بابا پانی میں منگا جی میں دادی حق منگیا کیڑا زدارے جڑا دے کربلا دی دھرتی پہ آیا علی اصغر دی غربت دے روان نہیں آندا جھولی بتا ستر تیرے حوالے کرے نا جد علی اصغر یہ گل کی دی حسین نے اکھاں وسیعن علی اصغر دے بابا اے او مسلمان ان جنہ تھوڑی ماں سیدہ تو گواہ منگے بابا میں گواہ بناونا چاہتا سیدہ حسین اپنی ابا لائیے کربلا دی ریت وچھائیے پیدیاں دے تسے پتر کو بات دیر شاہی حسین صدمہ اصغر دے اللہ بھلینا علی اصغر دے بابا کربلا دی گرم زمین ٹھنڈی کیوں ہے سیدہ دے لاغ ٹھنڈی نہیں تیرے بابے دی ابا علی اصغر دے بابا با کڈل ہے سیدہ دے اصغر کی میں ابا کڈم ویکھیا کول نبی میرے امتحان دیکھنے صدقے تیاری کر جی میں تھوڑے دیتا ہے جتنے اکبر دے ماتمی عزدار بیچا دے بابا او نبی ہے جنہ اکھی تے پٹی بدی ہے سیدہ دلال سر جا کے دیکھ آدم نالوے شیش نال ادریس ہے کلثوم موسیٰ دے نالے دینا یوسف دے نالے ہوئے کنال نانا محمد ای نال دادی بطول چاچا حسن ای دادا علی علی اصغر رو کیا دے بابا دادی ہوئے جے میں وال کھلے ہوئے جیڑی رو رو کیا دیے میں بگیا رواں میں کربلا رواں رونا لے حسین ابا کڈی اصغر دلہ بلن علی اصغر دی آواز بیان دی مسلمانوں میں دساں میرا بابا سجایا اصغر دی گل مکی حیوانہ میوں گوڑیاں زمین تے لگی نا تیر آدم دے تو تیر ڈٹھے نا عمر ابن سعد دی دیر پئیے جتنے سید ہو تھوڑی کنیر دا پترا بھری جوانی سیدہ کھولوں اکبر دے مادنیوں کھولوں ہی روایتی معافی پیا منگدا عمر ابن سعد حرمل دے خیمے آگیا دے حرملا میں جیتی آئی جنگ پیا ہردان جلدی کر اصغر کو پانی پلا تھوڑی ہے نکلی عمر ابن سعد دے پاسے حرمل وے کیا دے ظالمہ میں ہزار تیر انداز استاد میں کچھ ہی مہینہ دے بچے نہ لڑے نے عمر ابن سعد دے حرملا جتنی زار دولت جاگیر آنکھ میں لکھ لینا زار دولت جاگیر دا نام حرملا اپنے خیمے جائے نوکر دے پاسے ڈٹھے آدھے اتنی شراب پلا اصغر اکبر نظر آوے رومن علی ظالم شراب پیتیے ماں کنات دارتے آئیے میری سین سار تو چادر لہائیے میدان دمو کر کے رو کے آدھیے جنگ ہون دیئے نا او جوانت معصوم دشے صدقے سبحان اللہ ایک منزل بلند کر او کربلا دی دھرتی دے میں کر کے رومن علی عزدارو مالک وڈے نیک حاجات پورے فرماوے بھائی نصرت عباس دے جتنے حاضرین عزدار زوار بیٹھے جتنے مرومین انہاں دے ٹور گئن علی اصغر دی شادر صدقہ مالک انہاں دے درجات بلند فرماوے میں تو دعائی کر سکتا رومن علی کائنات اس پہلی دیئے علی اصغر دی ماں جن
دے جے پیو ماں تیر کمان رکھا میدان دی حالت رکھیے جلدی دے نال دریے خیمے جائیے تبرکات علی صندوق دا در کھولے تیر کمان چے کنا تے در تے آئیے میدان دے شیر تے جمائیے فضا سین دی دیر پئیے جلدی دے نال آلیہ دے کھول آئیے اگر مار کیا دی آلیہ جلدی آ رباب جنگ پئی کریں دیئے جنگ دا نام رباب دی اچانک کربلا دی نگری ہلیے میں موڑ کے ریٹھے ہو بھجدی آندی آئی جے پٹران دا دا نہیں آندا اگر مار کیا دی اصغر دی ماں تیر نہ چلا میں غریب صدقے صدقے آلیہ دی آواز بھیاں دی رباب میں جان دیا تم ہی بڑے تیر انداز پیو دی دھیئے بھٹ بادر پیو دی دھی میں نا پتر پیارئی میں موجد نما پیو دی دھیئے حسین دے حداں تو سر منگا دینیا رباب قدمہ دے حد رکھیا دیا نہیں سین لکھ اصغروں میں شبیر تو قربان کھرا آلیہ دی آواز پیانگی بھر جائی واد جنکھوں پہ کھرنیے قدمہ دے حد رکھیا دیا سین اتنا جانے اندہ نشانہ اصغر نہیں حسین بی بی آلیہ دی آواز بیان دی رباب تو بولتے دی آواز دا پتر چھوڑ دیا جتنے ہلکے جماعت بھی ہو میری سین ڈویا تے سار تے رکھے نا میدان دمو کر کے آدھی اسرتی حسین کو لگیا مہمان بڑسا کربلا دی دھرتی جمین کر کے رونا لے اصغر مادوین سنے باپے دے ہتھاں تے تڑپے قاتل دے پاسے میں کے رو کے آدھے پانی میں منگیے والا مجرم میں پہ جرم چلا سہارا دا جیڑا صدار جا تک نہیں رنائیو جی اصغر میں کی دلی دی تھی مٹی تے چھڑیے علی اصغر